بسم اللہ الرحمن الرحیم احمدک اللہم یا مجیب کل سائل والصلاة والسلام علی من هو افضل الوسائل وعلى آلہ واصحابہ واہل بیتہ ذوی الفضائل اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى صدق اللہ العلی العظیم وبلغنا رسوله النبی الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرمان ذی شان ہے کہ فرض حج کرو، اس کا اجر 20 غزوات میں شرکت کرنے سے بھی زیادہ ہے۔ فرض حج کرو، اس کا اجر 20 جنگوں میں شرکت کرنے سے بھی زیادہ ہے، اور مجھ پر درود پاک پڑھنا اس کے برابر ہے۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرمان ذی شان ہے زینوا مجالسکم بالصلاة علی فإن صلاتکم علی نور لکم یوم القیامہ، او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور پاک ارشاد فرماتے ہیں کہ درود پاک پڑھ کر اپنی محفلوں کو سجا لیا کرو۔ فرمایا مجھ پر درود پاک پڑھنا قیامت کے دن تمہارے لیے نور ہوگا۔ تیسرا فرمان علی شان بھی سماعت فرما لیں۔ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماتے ہیں بدبخت شخص مجھ پر درود پاک نہیں پڑھ سکتا۔ بدبخت شخص مجھ پر درود پاک۔ اب اپنی خوش بختی کا اظہار کرتے ہوئے محفل کو سجانے کے لیے اور اپنی بات بنانے کے لیے درود پاک پڑھ لیں۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلى آلك واصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين نويت سنة الاعتكاف۔ سید الشہداء حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دے ذکر دی محفل دے وچ اسی سارے حاضر ہاں۔ اللہ پاک ساڈی حاضری قبول فرما کے ساڈے واسطے، ساڈے والدین دے واسطے، ساڈے رشتہ داراں دے واسطے ذریعہ بخشش بڑا سبب بنائے۔ منقبت حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان وچ اور بڑی خوبصورت منقبت ہے، بڑا خوبصورت کلام ہے۔ پہلے وچوں کو بندے سو گئے سن دستار فضیلت تو پہلے، لیکن دستار فضیلت دا منظر ویکھ کے تے نقیب محفل دا وہ جوش ویکھ کے بندے ایک واری جاگ پے نے۔ ایک واری بندے ہن کوشش یہ کرنی ہے کہ بندہ کو محفل چ سمے نہ، کہ بندہ کو محفل چ جے کو سو جاوے تے اٹھان دا طریقہ یہ نہیں ہے کہ انہوں جا کے کوئی اٹھ پہ بھئی سبحان اللہ ایڈی اچھی آخنا ہے کہ وہ آپ ہی اٹھ پوئے، بس اشارہ میں کروں گا جدو کو ستا تھے پھر دوسرا سبحان اللہ اتنی اچھی آخنا ہے کہ وہ آپ ہی اٹھ پوئے۔ کلام بہت سونا ہے، انشاءاللہ تسی سنو گے ایمان تازہ ہو جائے گا۔ اور ترتیب اس طرح دی ہے کہ ہر شعر نال دوجا شعر وزنی ہوئے گا۔
پہلے شعر نال دوجے شعر دے وچ وزن حسن زیادہ ہوئے گا. سنو ہن شعر بڑی توجہ دے نال تے بڑی انہماک دے نال اساں نے انشاءاللہ اس پاک ہستی دا ذکر کرنا اور سننا ہے. بکھری حسین سامنے بستی حسین دی اپنی ہی آنکھوں کے سامنے اپنے گھر کو لٹتا دیکھنا، اپنی ہی آنکھوں کے سامنے اپنے گھر کو لٹتا دیکھنا، یہ ان کا حوصلہ تھا ایسا منظر دیکھنا. یہ ان کا حوصلہ تھا ایسا. یہ اردو ہے تے شاعر نے اسی حقیقت نے دے چ بیان کیتا ہے کہ بکھری حسین سامنے بستی حسین دی بکھری حسین سامنے بستی حسین دی کتنی ہے ویخ صابر ہستی حسین دی کتنی ہے ویخ صابر ہستی حسین دی. 10-15 سال دی عمر تو لے کے 40-50-60 سال دی عمر تک بندے ساڑی محفل چ بیٹھے نے. اے ہو جا شعر نہ تساں کو پہلے سنیا ہونا ہے، اے جی ہو جا شعر شاعر نے لکھ چھڑے. بس توجہ پوری ہوئے تے پھر پڑھن دا تے سنن دا اپنا ایک مزہ ہے. شاعر لکھدا ہے کہ ایسا نشہ سی چڑھے نانے دے دین دا لتھی نہیں سر کٹا کے بھی مستی حسین دی لتھی نہیں سر کٹا کے بھی مستی حسین دی. کوٹھیاں بنا کے بندے باہر لاندے نے تختیاں اتے نہ لکھ دینے جی آ کوٹھی آ گھر فلاں بندے دا. کیوں بھی انجی ہے نا، شہراں میں چلے جاؤ وڈے وڈے ڈیرے وڈیاں وڈیاں حویلیاں کوٹھیاں گھر بنا کے لوگ باہر تختیاں لاندے نے کہ آ گھر فلاں سردار دا ہے تے چودھری دا ہے تے نمبردار دا ہے. شاعر دا تسی انداز ویکھو، کہندے نے جس دا مکان اس دا ہوندا بوے تے نا اسلام دے بوے تے تختی حسین دی اسلام دے بوے تے تختی حسین دی کوفے تو لے کے شام تک آیا نہیں فرشتے منظور نہیں سی رب نو پستی حسین دی
سر مبارک کٹ کے بھی تے پھر چکے ہی ہویا ہے کدے کدے جناب نیزے دی نوک تے کدے اوپر ہی ہے انہاں تو پھر بھی سر تن تو جدا ہون دے باوجود بھی تھلے نہیں آیا بلکہ انہاں دے سراں تو پھر بھی بلندی رہا ہے منظور نہیں سی رب نو پستی حسین دی اور ایک دو دن دی گل نہیں کہ حضرت امام حسین دا ذکر ہونا ہے ایک دو دن دی گل نہیں شاعر نے دسیا ہے اور کمال دسیا کہندے نے لے کے ازل تو ابد تک چرچے نے ہومنے کہندے نے جس دن تو دنیا بنی ہے اس دن تو لے کے قیامت تک اور قیامت والے دن بھی چرچے ہوندے رہنے لے کے ازل تو ابد تک چرچے نے ہومنے شہرت نہ سمجھ ایویں وقتی حسین دی شہرت نہ سمجھ ایویں وقتی حسین دی اور آخری مقطع بڑا خوبصورت ہے کہ من داہ دین یارو مہنگا تے ہے بڑا دین مہنگا ہے من داہ دین یارو مہنگا تے ہے بڑا پر ذات بھی نہیں اینی سستی حسین دی پر ذات بھی من داہ دین یارو مہنگا تے ہے بڑا پر ذات بھی نہیں اینی سستی حسین دی پر ذات بھی نہیں اینی سستی حسین دی تمام حمداں تعریفاں ثناواں اللہ تعالی وحدہ لا شریک دی ذات والا صفات دے واسطے جو ساڈے ساریاں دا خالق مالک رازق اور ساڈے ساریاں دا پروردگار اور کل کائنات دا پالنہار اس دی عظیم قدیم ازلی ابدی بارگاہ دے اندر ہدیہ حمد و ثنا پیش کرن تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم کریم اور رحیم بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد دعا ہے کہ اللہ کریم اپنے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں کریمیاں دا صدقہ ساڈی اج دی اس حاضری نو اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے جنہ دوستاں نے مل جل کے اس مبارک محفل نو سجایا انعقاد فرمایا اللہ کریم
انہاں دی دنیا آخرت نو بہتر فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی بڑی ہی مشہور و معروف آیا مبارکہ سورۃ الشورى 25 پارہ، اس آیا مبارکہ دا ایک حصہ جناب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اللہ پاک میری زبان تے کلمۃ الحق جاری فرمائے۔ علماء محفل دی زینت نے اللہ پاک انہاں دا سایہ تدیر اہل سنت و جماعت قائم و دائم فرمائے۔ انہاں نو میں سبق سناواں گا اور تواڈے نال چند ایک گزارشات کراں گا۔ اللہ پاک سانو حقائق سمجھ کے تسلیم کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ خالق کائنات جل جلالہ دا فرمان ہے قل لا اسألکم۔ قرآن مجید فرقان حمید دی اندر لفظ قل جتھے بھی آیا نا، خطاب اللہ پاک نے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے۔ قل، اے میرے پیارے حبیب ارشاد فرما دے، لا اسألکم، میں تواڈے کولوں سوال نہیں کردا، علیہ، اس پر، علیہ دے اندر بڑی فصاحت، بڑی بلاغت، بڑی جامعیت ہے۔ اجرن، کسی اجر دا، الا، مگر، المودۃ فی القربا، جیڑے میرے قریبی نے انہاں دے نال مودت کریا جی۔ اس آیا مبارکہ دا عام فہم ترجمہ جناب دے سامنے میں پیش کر دیتا کہ حضور علیہ السلام دی زبان حق ترجمان دے وچوں اعلان کروایا گیا کہ تسی ارشاد فرما دیو کہ میری وجہ تو دین ملیا، اسلام ملیا، قرآن ملیا۔ اگر قرآن پاک دی ایک اور آیا مبارکہ پڑھئے، اللہ خالق کائنات مزید بات نو کھول رہا ہے۔ فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا۔ اللہ خالق کائنات فرماندا او وقت یاد کرو اور اللہ دی اس نعمت نو یاد کرو کہ جڑی نعمت اللہ پاک نے تہانوں عطا فرمائی۔ اس نعمت دے آن تو پہلے تسی آپس دے وچ ایک دوسرے دے دشمن سی، جدو نعمت آئی دشمن بھائی بھائی بن گئے۔ فرمایا تسی بالکل جہنم دے کنارے تے پہنچ چکے سی، او نعمت جدو جلوہ گار ہوئی، اس نعمت نے تہانوں بازو تو پکڑ کے جہنم دے کنارے تو ہٹا کے جنتی بنا چھڑیا۔ اس نعمت مراد بھی ذات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اینا احسان حضور دے صدقے ہویا، لیکن کوئی چیز منگی، کوئی چیز طلب کیتی، کوئی سوال کیتا نہیں۔ لیکن اس آیا مبارکہ دے اندر اللہ خالق کائنات فرما رہا ہے کہ محبوب تسی فرما دیو کہ میں کسی چیز دا سوال نہیں کردا، میری وجہ تو تسی بھائی بھائی بن گئے، باپ دی قدر، ماں دی قدر اور رشتہ داریاں دی قدر میری وجہ تو تانوں ملی۔ جہنم دے کنارے تو پکڑ کے جنتی میں بنایا، گمراہ سی میری وجہ تو ہدایت ملی۔ میں ادھے تے کوئی اجرت، کوئی اجر طلب نہیں کردا، لیکن ہاں اے ضرور ہے کہ میرے قریبیاں نال مودت کریا جے، میرے قریبیاں نال۔ اچھا قرآن پڑھئے، سورۃ الشعراء پڑھ لیے۔ شعراء وچ 4 نبیاں دا تفصیل دے نال ذکر ہے۔ حضرت نوح علیہ السلام، حضرت صالح علیہ السلام، حضرت ہود علیہ السلام، حضرت لوط علیہ السلام۔ 4 نبیاں دا ذکر سورۃ الشعراء دے اندر موجود ہے۔ پہلے نبی حضرت نوح علیہ السلام اپنی قوم نو کی کہندے نے وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین، کیوں میرے امتیو میں تواڈے کول کوئی چیز نہیں منگدا،
کوئی اجر دا مطالبہ نہیں کردا، کیوں کہ میرا اجر میرے رب کول ہے. میرا اجر میرے حضرت لوط علیہ السلام، حضرت ہود علیہ السلام، حضرت صالح علیہ السلام، یہ سارے دا یہ مضمون قرآن اندر موجود ہے کہ وہ اپنی قوم نو کہندے نے کہ میں کوئی چیز منگدا، کسے چیز دا سوال کردا، ساڈا اجر ساڈے رب کول ہے. اچھا جیڑے نبی وہ اپنی قوم نو اے فرمان، تے جیڑا نبیاں دا نبی ہے، جیڑا نبیاں دا نبی ہے، او نبی کہ جنہ دا کلمہ صرف امتاں پڑھن، اور ساڈا نبی تے او نبی ہے کہ جنہ دا کلمہ اللہ دے نبی بھی پڑھ دے رہنے. او نہ منگن اور اپنی قوم نو کہن کہ اسی کوئی سوال نہیں کر دے. جیڑا نبیاں دا نبی ہے او آکھے کہ میرے قریبیاں نال پیار کرو، میرے جڑے بالکل قربت والے نے انہاں نال محبت تے مودت کرو. انسان دی عقل چکرا جاندی ہے کہ جنہ دا مقام مرتبہ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم تو ادنا ہے وہ تے نہیں منگ رہے، اور جڑے امام الانبیاء نے او منگ رہے نے. اور منگنا عزت دے وچ کمی لاندا ہے، منگنا عزت دے وچ کی لیاندا ہے، سوال کرنا عظمت نو کم کردا ہے. حضور علیہ السلام سوال کر رہے نے کہ میرے قریبیاں نال مودت پیار محبت کرے آجے. تے پھر ایک ہی جدو قرآن پڑھیا تے پھر دا جواب مل گیا کہ حضور نے کیوں سوال کیتا، اور حضور نے اپنے قریبیاں دی مودت تے محبت تے پیار کیوں منگیا. جدو قرآن پڑھیا قرآن دے وچوں آواز آئی کہ لوگو مانگنا دو قسم کا ہوتا ہے. مانگنا کتنی قسم کا ہوتا ہے؟ دو قسم کا. نمبر ایک، مانگنا اپنی ذات کے لیے، نمبر ایک اپنی ذات واسطے منگنا، اور نمبر دو فرمایا مانگنا دینے والے کی نجات کے لیے. نمبر ایک اپنی ذات واسطے منگنا، اور نمبر دو دین والے دی نجات واسطے منگنا. اگر میں کسے نو کہاں کہ جناب میں نو قرضہ چاہیے، ضرورت ہے میں اپنی ذات واسطے منگ رہا، میں اپنی بولیے بھی میں اپنی ذات واسطے منگ رہا کہ میں نو ضرورت ہے، میں نو چاہیے نے. میں قرآن پڑھیا، اللہ خالق کائنات ارشاد فرماندا ہے کہ کچھ منگنا اپنی ذات واسطے ہوندا ہے تے کچھ منگنا دین والے دی نجات واسطے. ارشاد فرمایا من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، فرمایا کون ہے جڑا اللہ نو قرضہ دے وے؟ کون ہے جڑا اللہ نو، اچھا میں تے محتاج ہاں، انسان ہاں، ضرورت پہ سکتی ہے میری ذات نو، اللہ تے انہاں چیزاں تو پا کے اللہ کیوں منگ رہے ہے؟ دسیا کہ لوگوں بعض دفعہ ذات دی وجہ تو منگیا جاندہ ہے، اور بعض دفعہ دین والے دی نجات دی وجہ تو منگیا جاندہ ہے. بندہ بندے نو دے وے اے ذات واسطے، اور جیڑا بندہ اپنے کریم رب نو قرضہ حسنہ دے وے او اس بندے دی نجات واسطے. اے اللہ خالق کائنات نے سمجھایا کہ لوگوں کسے شک چ نہ رہ جانا کہ باقی نبیاں نہیں منگیا، امام الانبیاء نے منگیا. فرمایا حضور نے اپنی ذات واسطے نہیں منگیا، اپنی امت دی نجات واسطے منگیا ہے. اپنی امت دی نجات واسطے منگیا ہے کہ لوگو میرے حسین نال مودت کرے آجے، میرے حسین نال محبت تے پیار کرے آجے. محبت و مودت کرنا دہاڑا کم میں، نجات لے کے دینا کریم کا رب کولو حسین دے نانے دا کم میں. اس واسطے اللہ خالق کائنات نے قرآن جو فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ اجرن الا المودۃ فی القربى. تے پھر گل قرآن نے قرآن دی کھولی، قرآن نے قرآن دی گل کھولی. میں قرآن دی دوجی آیت پڑھن لگ گیا جدے چ حضور نے واضح فرمایا کہ میں اپنے واسطے نہیں منگیا. سورہ سبا 22واں پارہ ارشاد ربانی ہے، فرمایا قل ما
سألتكم من أجر فهو لكم إن ربي على كل شيء شهيد. قرآن اللہ پاک نے فرمایا سونے اعلان کر دے کہ لوگو جیڑا میں سوال کیتا سی، جیڑا میں تہاڈے کول منگیا سی، من اجرن اجر فرمایا اپنے واسطے نہیں منگیا، فہو لکم تہاڈے واسطے منگیا ہے. کس طرح فرمایا حسن حسین مولا علی شیر خدا جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہم اینا دنال محبت مودت پیار کرنا دہاڈا کم میں، رب کولوں نجات لے کے دینا میرا کم میں. ہن اے آیا مبارکہ قدو نازل ہوئی، تفسیر قرطبی پڑھ کے ویکھو، امام قرطبی فرماندے نے اے آیا مبارکہ ادو نازل ہوئی جدو مدنی پاک سرکار مکہ المکرمہ تو مدینہ المنورہ ہجرت فرما کے تشریف لے گئے. مدنی پاک سرکار نے جدو مدینہ شریف دی اندر ڈیرہ لایا، دور دراز دے لوگاں نو پتہ لگ گیا حسین دے نانا جان تشریف لے کے آ گئے نے، لوگ جناب ملن دے واسطے آ رہے نے، جوک در جوک شوق در شوق جدوں لوگاں نے تشریف لے کے آونا، مدنی پاک سرکار نے انہاں دی مہمان نوازی خود فرماونی. بظاہر کو کاروبار کوئی نہیں، بظاہر کو آمدنی دا جناب ذریعہ کوئی نہیں. صحابہ کرام نے مشورہ کیتا کہ مدنی پاک سرکار نو لوگ ملن دے واسطے آندے نے، سرکار خود ہی انہاں دی مہمان نوازی کھانا وغیرہ پکاندے نے، لنگر دا انتظام کر دے نے، کیوں نہ سی مل جل کے پیسے جمع کر کے کوئی مال جمع کر کے مدنی پاک سرکار دی بارگاہ وچ پیش کر دینے آ، چلو انہاں دا نظام چلدا رہے گا، لوگاں دی مہمان نوازی فرماندے رہن گے. جدو صحابہ کرام نے مشورہ کیتا جناب لنگر پانی مال جمع کیتا، جدو مدنی پاک سرکار دی بارگاہ وچ حاضر ہوئے، او دو صحابہ کرام حاضر ہوئے نے، او دو سدرۃ المنتہا دوالی جناب جبریل علیہ السلام لما نزلت هذه الآیہ قرآن مجید فرقان حمید دی اے آیا مبارکہ لے کے جبریل علیہ السلام بھی حاضر خدمت ہو جاندے نے، عرض کر دے نے اللہ خالق کائنات فرماندا ہے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. جبریل علیہ السلام آئے، عرض کر دینے سونے غلام مال لے کے آئے نے، پیسے لے کے آئے نے، درم و دینار لے کے آئے نے. اے نانو فرما دے وہ مینو مال نہیں چاہیدہ، مینو مال نہیں چاہیدہ، مینو لنگر پانی نہیں چاہیدہ، میں عقیدے دا جملہ دین لگیاں. او نبی کا دا نبی ہے جیڑا اپنی امت کو منگے. مدنی پاک سرکار فرمانا چاندے سی او لوگو میں منگن نہیں آیا، میں تے رب دے خزانے ونڈن آیا وا. میں منگن نہیں آیا، رب دے خزانے ونڈن آیا وا. توجہ کرے آجی. اور صحیح بخاری شریف اندر ہے، صحیح بخاری شریف اندر ہے، مدنی پاک سرکار فرماندے نے واللہ یعطی وانما انا قاسم. لوگو بھول چنانے آ رہا جے میرا رب مینوں عطا فرماندا ہے، میں اپنے غلاماں وچ تقسیم فرما دینا وا. میرا رب مینوں عطا فرماندا ہے واللہ یعطی وانما انا قاسم، تے میں تقسیم کر دینا. میں کی کر دینا؟ تقسیم. بلکہ شاعر دا انداز دیکھو، شاعر فرماندا ہے گویا رب فرما رہا ہے میں خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا. گویا رب فرما رہے ہیں اپنے محبوب نو اس حدیث سے مبارکہ دی روشنی اندر کہ فرما رہے ہیں میں خالق ساری دنیا دا، تو مالک ساری
दुनिया दा किसे मंगते नु ना मोड़ी खजाने सारे तेरे ने किसे किसे मंगते नु ना मोड़ी खजाने सारे। कुरान पाक दियां दो आयतां होर याद आ गईयां। कितनी आयतां ते बंदे मैनू पिछा कुछ सुत्ते महसूस हो रहे हैं, सोने नहीं चाहिए होवे ओदा जिक्र जड़ा नेज़े ते चढ़ के बोले। कुरान दियां दो आयतां, एक आयत विच अल्लाह ने अपने नबी नू हुक्म फरमाया है, एक आया मुबारका विच अल्लाह ने अपने महबूब नू हुक्म फरमाया है। दूजी आया मुबारका विच अल्लाह ने अपने बंदियां नू हुक्म फरमाया है। तवज्जो पूरी तवज्जो, अकीदे दी एक अकीदे दियां दोवें आयतां ने। एक आया मुबारका विच मदनी पाक सरकार नू हुक्म, दूजी आया मुबारका विच अल्लाह पाक अपने बंदियां नू हुक्म दे रहा है। हुण पहली आया मुबारका जिदे च मदनी पाक सरकार नू हुक्म है, फरमाया व अम्मस्सा इला फला तन्हर। अल्लाह हुक्म दे रहे अपने नबी नू, फरमाया सोने जे को मंगता तेरे बूहे ते आ जावे खाली ना जावे। अगर को मंगता तेरे बूहे ते आ जावे खाली नहीं जाना चाहिए। ए अल्लाह ने अपने नबी नू हुक्म दिता है। दूजी आया मुबारका विच अल्लाह अपने बंदियां नू हुक्म दे रहा है। तवज्जो फरमाया जे 28वां पारा कुरान दा अल्लाह पाक फरमांदा है वमा आताकुमुर रसूलु फखुदूहु वमा नहाकुम अन्हु फल्तहू। अल्लाह पाक फरमांदा ओ मेरे बंदे ओ, जदों भी मेरा महबूब अता फरमावे झोलियां आगे करके माल ले लिया करो। एक आया मुबारका च बंदियां नू हुक्म है, दूजी आया मुबारका च मदनी पाक सरकार नू हुक्म है। नतीजा की निकलिया, अल्लाह पाक दसना चाहता सी माल अता मैं करना वा, तकसीम मेरा प्यारा महबूब करदा है। किन्ना नू फरमाया मेरे बंदियां नू, किन्ना नू मेरे बंदियां नू। ए आया मुबारका उदों नाज़िल हुई जदों सहाबा कराम ने प्रोग्राम बनाया कि जाके माल देने आ, को पैसे देने आ, दिरमो दिनार देने आ, ताकि जेड़े मेहमान आंदे ने उन्हां दा जनाब खाना पानी मेहमान नवाजी चल सके। हुण जदों कुरान दी आया मुबारका मदनी पाक ने पढ़ के सुना छोड़ी, ओ जनाब माल लेके बैठे ने। मदनी पाक सरकार ने फरमाया माल नहीं चाहिदा, करीबियां नाल प्यार चाहिदा है, करीबियां नाल प्यार चाहिदा है। कहंदे ने कालू मन कराबतुका हाउलाई अल्लज़ीना वजबत अलैना मवद्दतुहुम। अर्ज करदे ने सोनिया माल लेके आए सा लेकिन माल नहीं चाहिदा, प्यार चाहिदा है। अर्ज करदे ने सोनिया जिन्हां नाल प्यार करना साडे ते फर्ज है, ओ हस्तियां कौन ने, ओ जाता कौन ने, ओ हस्तियां कौन ने। जदों सहाबाए कराम ने सवाल किया, मदनी पाक सरकार ने इरशाद फरमाया, फरमाया हुआ अलीयुम व फातिमतु वल हसनु वल हुसैनो। फरमाया जिन्ना दा प्यार जिन्ना दी मोहब्बत अल्लाह पाक ने मेरे गुलामा ते फर्ज फरमाई है। फरमाया एक दा नाम पीर अली है, एक दा नाम पीर अली है, दूसरी जात दा नाम जनाबे सय्यदा तय्यबा ताहिरा मखदूम कौनैन उम्मुल हसनैन जिगर गोशाए मुस्तफ़ा जनाबे सय्यदा फातिमा ज़हरा। तीसरी हस्ती दा नाम हसन, चौथी जात दा नाम हुसैन। फरमाया इन्हां दी मोहब्बत इन्हां दे नाल मवद्दत ते प्यार करना तुहाडे ते फर्ज है, तुहाडे ते वाजिब है। जदों जनाब उन्हां सुन लिया माल नहीं चाहिदा,
پیار چاہیے. پھر صحابہ کرام نے حضور دی آل نال حضور دے گھر والیاں نال پیار کر کے دسیا او زمانے والے ہو جے حضور دی آل نال پیار کرنا ہووے اونج کریا جے جویں ابو بکر صدیق نے کیتا ہے. توجہ کریا جے جناب, توجہ کریا جے. صحیح بخاری مناقب دا چیپٹر ہے جناب, مسجد نبوی ہے, ظہر دی نماز ہے, صدیق پاک نے پڑھائی ہے, صحابہ نے پیچھے پڑھی ہے جناب. نماز پڑھ کے باہر نکلنے نے نال علی بھی نے مدینے دی گلی ہے بال پہ کھیڑ دینے اونا بالا وچوں ایک ہاشمی چن نے شبیہ مصطفیٰ عکس جمال مصطفیٰ راکب دوش مصطفیٰ نام مولا حسن ابو بکر صدیق. جناب اس بچے نو مولا حسن نو سینے نال لاندے نے چم دینے نالے کندیاں تے بٹھا دینے کندیاں تے بٹھا کے اپنے بھرا علی نو فرماندے نے او ابو الحسن جیڑا شبیہ مصطفیٰ عکس جمال مصطفیٰ میرے کندیاں تے بیٹھا اے تیرے ورگا تے نہیں اے تے اس نبی ورگا اے جس نبی دا سی کلمہ پڑھنے جس نبی دا جناب اسی کلمہ پڑھنے پیار کرنا ہی تینج کر. توجہ کر. حضرت ابو بکر صدیق منبر رسول تے جلوہ گر نے حضرت امام حسن علیہ السلام باپ دے نال مسجد نبوی شریف دی اندر آئے. حضرت امام حسن نے ابو بکر نو اشارہ کیتا انزل منبر تو تشریف لے آو منبر تو تشریف لے آو. حضرت ابو بکر نے نہیں فرمایا علی بچیاں نو تمیز نہیں سکھائی بچیاں نو ادب نہیں سکھایا مسجد بھری ہوئی ہے ایک ہی پہ فرمان دے نے کوئی ایہو جی گل نہیں کیتی. حضرت ابو بکر صدیق تھلے لے آئے جناب حضرت امام حسن نو سینے نہ لایا لب رخسار چمے چمن تو بعد فرمایا اے ابو الحسن اپنے بیٹے نو سمجھا دے وہ اے منبر بھی رسول دائے مسلح بھی رسول دائے مسجد بھی رسول دیے ابو بکر صدیق بھی رسول دائے. پیار کرنا ہی تے جناب تحقیق حسینیت اللہ اکبر. سمجھ آ رہی جناب؟ پیار کرنا ہے تینج کرو جی میں حضور دے صحابہ نے حضور دی آل نال کی. پیار کرنا ہے تا انج کرو کیونکہ حضور دا فرمان ایک اور یاد آ گیا اور بڑا ایمان افروزی. حضور پاک فرماندے نے ادبو اولادکم علی ثلاث خصال کہ لوگوں آدھی اولاد نو 3 چیزاں سکھاو. کنیاں چیزاں؟ فرمایا حب نبیکم و حب اہل بیتہ و تلاوت القرآن. فرمایا نمبر 1 اپنے نبی دی محبت سکھاو. نمبر 2 حضور دی اہل بیت حضور دی آل دی محبت سکھاو. نمبر 3 قرآن سکھاو. توجہ پوری چاہواں گا جناب. اے محبت کو ریاضی تے نہیں کہ بندہ بلیک بورڈ لے لوے تے آکھے بھی انج محبت ہوندی. سمجھدار بندے بیٹھے ہو. اے کو ریاضی تے نہیں کوئی سائنس تے نہیں کہ بندہ بلیک بورڈ تے سمجھا دے وے تے سکھا دے وے کہ جناب نہیں بلکہ محبت دے بارے تے جملہ بولیا جاندا ہے کہ محبت کی نہیں جاتی محبت ہو جاتی ہے. محبت کی نہیں جاتی محبت یہ تھی آپ ہی ہو جاندی جڑی آپ ہی ہو جاوے پھر سکھائی کیویں جائے گی. کوئی ریاضی انگلش تے ہے نہیں اور سکھائی انج جائے گی. ان توجہ پوری ہوئے بھی دساں کیویں سکھائی جانی. حضور دی محبت پتہ ہے کیویں سکھائی جانی ہے. باپ گھر وچ تے بیٹا بھی گھر وچے تے ادو اذان آ گئی. کی آ گئی؟ باپ بیٹا گھر وچ نے اذان آئی تے جدو مؤذن نے پڑھیا نا اشہد ان محمد رسول اللہ تے باپ نے انگوٹھے چم کے اکھاں تے لے تے پڑھیا صلی اللہ علیہ وآلہ وسلم. او پتر ہونا دے ابو نو ویندا پیا سی. ہائے ہائے او پتر آدھے ابو نو ویندا پیا سی کہ میرا ابو پہلے بالکل ٹھیک بیٹھا سی. جدو اذان شروع ہوئی ہے با ادب طریقے دے نال بہ گیا ہے تے جدو حضور دا نا آیا ہے
ਚੁੰਮਤੇ ਅੱਖਾਂ ਤੇ ਪੇ ਲਿਆਂਦਾ ਹੈ। ਅੱਜ ਵੀ ਕੀਤਾ, ਕੱਲ ਵੀ ਕੀਤਾ, ਪੁੱਤਰ ਵੇਂਦਾ ਰਿਹਾ। ਜਦੋਂ ਤੀਸਰਾ ਦਿਨ ਆਇਆ ਤੇ ਫਿਰ ਪੁੱਤਰ ਨੇ ਵੀ ਜਦੋਂ ਹੁਜ਼ੂਰ ਦਾ ਨਾਂ ਸੁਣਿਆ ਤੇ ਕਹਿੰਦਾ ਹੈ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਾਲੀ ਵਸੱਲਮ। ਫਰਮਾਇਆ ਇੰਜ ਮੁਹੱਬਤ ਸਿਖਾਈ ਜਾਂਦੀ ਜੀ, हुजूर दी मोहब्बत इंज सिखाई जाती है जे सिखानी जे तो हुजूर दी आल दी मोहब्बत भी इंज ही सिखाई जाती है जिवें अबू बकर सदीक ने सिखाई। हुजूर दी अहले बैत दी मोहब्बत भी इंज ही सिखाई जाती है जिवें हज़रत उमर फारूक ने सिखाई। ताइयों ते किसी लिखन वाले ने बड़ा खूबसूरत लिखा, वो फरमांदे ने जिन्नों पंज तन नाल प्यार नहीं, जिन्नों पंज तन नाल ओदे कलमे दायत। अगर ये मुश्किल है तो आप और आसान कर देंगे। शेर भी नवा ते तर्ज भी नवी ते बंदे भी नवे। अल्लाहु अकबर शाह लिखन वाले लिखता है दर्दे लाला दा होबेदार नहीं जेड़ा है दर्दे लाला दा होबेदार नहीं जेड़ा विच इश्क दी बस्ती दे होना नहीं ओदा फेरा। हुजूर दे घर वाले नाल प्यार इंज करो जिवें हुजूर दे यारां ते हुबदारां ने कीता है। तवज्जो करें अजे सहाबी रसूल दा नाम हजरत अबू हुरैरा रदी अल्लाह तआला अन्हु, और ऐसे सहाबी ने जिन्हां दे कोलों हुजूर दियां सब तो ज्यादा हदीसां उम्मत तक पहुंचियां ने। सब तो ज्यादा हदीसां हुजूर दी उम्मत तक पहुंचान वाले शख्सियत ज़ात दा नाम हजरत अबू हुरैरा रदी अल्लाह तआला अन्हु है। की होया जनाब जनाजे च जा रहे ने, नाल हजरत इमाम हुसैन भी ने। हजरत इमाम हुसैन दी उम्र मुबारक बचपन लिए हजरत अबू हुरैरा बूढ़े सहाबी ने जनाब चलदियां एक जगह ते हजरत इमाम हुसैन अलैहिस्सलाम बैठ जाते ने। चूंकि बचपन जनाब बचपन का जमाना है, जदों बैठ जाते ने हजरत अबू हुरैरा भी बैठ जाते ने। हजरत अबू हुरैरा सिर तो इमामा खोल के, सिर तो अपनी पग खोल के हजरत इमाम हुसैन दे कदम मुबारक साफ करने शुरू कर देंदे ने। हजरत इमाम हुसैन फरमांदे ने चाचू लोग की आखणगे बूढ़ा हो के जनाब बच्चे दे कदम साफ पिया करदा है, तुसी हुजूर पाक दे बूढ़े सहाबी हो, सब तो ज्यादा हदीसां हुजूर दी उम्मत तक पहुंचान वाले हो, जमाना की आखेगा। जदों हजरत इमाम हुसैन ने इंज फरमाया, हजरत अबू हुरैरा अर्ज करदे ने ऐ लजपाल जो तुहाडी शान कदरों कीमत मैं जानना वा, अगर जमाने नू पता लग जावे तुहानू कदम जमीन ते ना रखण देवण, तुहानू कदम जनाब जमीन ते ना रखन देवन बल्कि अपने कंधियां ते चुक के अपने कंधियां ते बिठा के सफर फरमाया करन। जो तुहाडा मकाम मर्तबा मैं जानना वा। ए दोस्तों हुजूर दे यार वो बदार ने जिन्हां ने जनाब कुरान पाक दी इस आया मुबारका ते अमल कीता है, जिदे बारे अल्लाह खालिक के कायनात ने फरमाया ऐलान फरमा दियो कि मैं कोई चीज नहीं मंगदा, अगर कोई चीज अता करनी जे मेरे घर वाले नाल मोहब्बत मवद्दत प्यार करे जे, जदों इन्हां नाल मोहब्बत ते मवद्दत ते प्यार करो जे फरमाया फिर नजात मिल जाएगी। मदनी पाक सरकार दा फरमान इमाम बुखारी ने अल अदबुल मुफरद दे विच नकल फरमाया है, लेकिन एक हिस्सा पढ़िया जाता है दूसरा हिस्सा नहीं पढ़िया जाता। मुकम्मल हदीस मुबारका सुनो। मदनी पाक सरकार फरमांदे ने हुसैन मिन्नी व अना मिन्हु अहब्बल्लाह मन अहब्ब हुसैनन। पहले हिस्से विच मदनी पाक सरकार ने अपना ताल्लुक इमाम हुसैन दे नाल बयान फरमाया, दूसरे हिस्से विच अल्लाह पाक मदनी पाक सरकार ने हजरत इमाम हुसैन दा
اللہ دی ذات دے نال تعلق جڑا ہے او دسیا پہلے حصے وچ سرکار فرماندے نے لوگو حسین میرے وچوں ہیں میں حسین وچوں ہاں اے پہلا حصہ ہے دوسرے حصے چ فرمایا احب اللہ من احب حسینا فرمایا لوگو اللہ بھی او دے نال ہی پیار فرماندا ہے جیڑا بندہ میرے حسین نال پیار فرماندا ہے اللہ حیدری حسینیت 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 اللہ بھی اودے نال پیار کردا ہے جیڑا بولیے بھئی اچھا جیڑا بندہ اللہ نال پیار کردا ہوئے نجات پائے گا کہ نہیں کیوں جی ہے کوئی شک جیڑا بندہ اللہ نال پیار کرے محبت کرے نجات پائے گا کہ نہیں بولیے سارے بولیے اگلا جملہ اس تو قیمتی ہے جیڑا بندہ اللہ پاک نال پیار کرے وہ تے نجات پائے گا تے جس بندے نال رب پیار کرے جس بندے نال رب پیار کرے او دی نجات دا کی عالم ہوئے گا لیکن صورتحال کی یہ ناسبیت چھا گئی ہن بندے آندے نے انہوں جناب انگلش بھی بڑی آندی ہے عربی بھی بڑی آندی ہے تے گل وچ اونے ٹائی پائی ہوئی ہے سکھاں دیاں کتاباں بھی جاندا ہے ہندوؤں دیاں کتاباں بھی جاندا ہے صفحے نمبر بھی دسدا ہے 17 بھی دسدا ہے نا ڈاکٹر ذاکر نہ لے کے او دے کولے اوکھے جی بڑا علم ہے میں کیا او دے پلے ککھ علم نہیں اس بدبخت نو تے اے نہیں پتہ لگ گیا کہ یزید خبیث کنو آکھدے نے حسین لاجپال کنو آکھدے نے جیڑا حضرت امام حسین دے مقام مرتبے نو نہ سمجھے او دی ٹائی تے او دی انگلش تے او دی عربی تے او دی جناب او سکھاں والی تے ہندوؤں والی زبان کی کر دی ہے ہن جاندے تے کربلا دے وچ یزیدی بھی سن کے حسین ہے نہیں جانتے سی بولیے بھئی ہن جڑے انگریز نے وہ نہیں جانتے کہ مسلماناں دی کتاب قرآن ہے جانتے نے نا تے پھر کی مسلمان ہو گئے اور نہیں جانن دا نام مسلمانی نہیں جانن دا نام مومن ایمان نہیں جان دے دیو بھی سن سارے کہ حضرت امام حسین نے وہ پتہ اے لگیا جانن دا نام ایمان نہیں امام حسین نو منن دا نام ایمان ہے علم کی جنہ مرضی علم دا معنی جاننا علم دا کی معنی ہن علم جنہ بھی ہوئے جی حضرت امام حسین نو مننے ہی نہ ہاں جی وہ یزید پلید دے گیت گاوے کوئی آکھے جناب دو شہزادیاں دی جنگ سی تے اے تے وہ حق تے سی تے فلاں غلط سی اے بدبخت لوگ نے خود بھی گمراہ نے لوگاں نو بھی گمراہ کر رہے نے عقیدہ وہ یہ جو اللہ پاک نے اہل سنت و جماعت نو عطا فرما دیتا ہے اور حضور دے غلاماں نو اور حضور دے صحابہ دے ذریعے یہ عقیدہ پھر ساڈے تک پہنچا پیار انج کرو آخری بات پہ گفتگو میری ختم پیار انج کرو جی میں حضور دے صحابہ نے کیتا ہے پیار انج کرو جی میں حضور دے صحابہ نے کیتا انہاں سانو ول دسیا بھی انج پیار کرے توجہ فرمایا جے حضرت عمر بن خطاب دا زمانہ مبارک مدائن فتح ہویا ایران عراق دا ایک علاقہ ہے بہت سارا مال غنیمت مسجد نبوی شریف دے اندر آیا شہزادے چھوٹے نے حضرت امام حسن حسین جنگ وچ بھی نہیں گئے جدو جناب مال غنیمت تقسیم فرمان لگ گئے حضرت عمر بن خطاب نے فرمایا میرے لجپال سردار امام حسن کتھے نے آپ تشریف لے کے آئے 1000 دینار آپ نے پیش کیتا حضرت امام حسین نو دوجے نمبر تے بلایا 1000 جناب دینار انہاں نو بھی پیش کیتا تیسرے نمبر تے اپنے پتر حضرت عبداللہ نو آواز ماری اور یہ پتر ہو سی جڑا جنگ وچ بھی نال سی جن نے جناب جنگ لڑیے فتح ہون تو بعد مال غنیمت لے کے آئے نے جدو پتر دیواری آئی حضرت عمر بن خطاب نے 500 دینار دیتے بیٹا بول پیا کہنے لگی ابو جانے کی مینو 500 انہاں نو 1000 اور میں ادو بھی جنگا لڑدا رہا جدو بالکل چھوٹے چھوٹے سن ہن بھی جناب اجے تک عمر انی زیادہ نہیں ہوئی ایک ہی معاملہ انہاں نو 1000 مینو جناب 500 دینار دیتا ہے جدو حضرت عمر بن خطاب نے یہ جملہ سنیا آپ فرماندے نے بیٹا انج کر انہاں دے ابو ورگا ابو لیا
इन्हां दी मां जनाबे सईदा फातिमा ज़हरा वर्गी मां लिया, इन्हां दे नाने वर्गा नाना लिया, इन्हां दी नानी वर्गी नानी लिया, इन्हां दे जनाब खालू वर्गा खालू लिया। जदों आपने जनाब सारियां गल्लां दसियां उस वक्त हज़रत अब्दुल्ला इब्ने उमर खामोश हो गए। आपने फरमाया जदों इन्हां दे बाप वर्गा तेरे कोले बाप कोई नहीं, इन्हां दी मां वर्गी तेरे कोले मां कोई नहीं। जदों जनाब फजैल बड़ी तसल्ली दे नाल बयान फरमाए, एक बंदा सुनदा पिया सी, ओ जनाब सीधा सीधा मौला कायनात मौला अली शेर खुदा दी बारगाह विच चला गया। फरमांदे ने अज हज़रत उमर बिन खत्ताब ने चस कर छड्डीए, एक साइड ते अपना पुत्र सी, दूजी साइड ते दुहाडे पुत्र सन, दुहाडे पुत्रां नूं तरजीह दित्ती है। जदों हज़रत उमर बिन खत्ताब दा एक कमाल मौला कायनात मौला अली शेर खुदा ने सुनिया, आ फरमान लगे समेतु रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम उमर सिराज अहलिल जन्ना। आ फरमांदे ने मैं अपने कन्ना दे नाल सुनिया है, मदनी पाक सरकार फरमांदे ने जन्नतां 8 होणगियां जिदे नूर दे नाल जगमग करनगियां, उस ज़ात दा नाम उमर बिन खत्ताब है। उस ज़ात दा नाम उमर बिन खत्ताब। तवज्जो करी जनाब, हुण जदों जनाब हज़रत उमर बिन खत्ताब दी मकाम मर्तबा पीर अली ने बयान किया, उस बंदे ने सुनिया कि हज़रत उमर बिन खत्ताब नूं दसिया कि पीर अली तेरे कसीदे पे पढ़ते ने, तेरियां तरीफां ते तेरियां फजीलतां पे बयान फरमाते ने। हज़रत उमर बिन खत्ताब ने फरमाया अपने कन्ना नाल सुनिया, आंदा जी जी मैं कन्ना दे नाल सुन के आया वां। आ फरमाते ने चल आ मेरे नाल आ, कागज़ लैके जनाब कलम लैके मौला कायनात दी बारगाह विच जांदे ने। फरमांदे ने पीर अली जो मेरे बारे मदनी पाक सरकार ने फरमाया है तुसी सुनिया है, जरा इहदे ते लिख देवो। मौला कायनात लिख देंदे ने कि हुजूर फरमांदे ने उमर जन्नत दा चिराग ते जन्नत दा सूरज ते रोशनी करने वाला है। हज़रत उमर बिन खत्ताब कागज़ दा टुकड़ा लैके घर आंदे ने, अपने पुत्रां नूं बिठा के फरमांदे ने बेटा मेरी वसीयत है जदों दुनिया तू चला जावां, जदों दुनिया तू चला जावां एक कागज़ दा टुकड़ा मेरे कफन दे विच रख देना। जदों मुनकर नकीर आवणगे हिसाबो किताब लैणगे, मैं कागज़ दा टुकड़ा उन्हां दी बारगाह विच पेश फरमा देवांगा। मैं कागज़ दा टुकड़ा उन्हां दी बारगाह विच, पता लग्या दीन जानन दा नां नहीं मनन दा नां, ईमान जानन दा नां नहीं, बोलिए भाई मनन दा नां है। जिन्नी देर तक इस घर नूं मन्नांगे नहीं उन्नी देर तक ईमान। अगर सिर्फ इलम दे नाल ही गल बनदी ते फिर हज़रत इमाम हुसैन रदी अल्लाह तआला अन्हु और उन्हां दे मुखालफ जिहड़े सन उन्हां कोल थोड़ा सी इलम है सी, जानदे सी लेकिन मनदे। और इहो गल कीती है सखी सुल्तान बाहू ने। अल्लाहु अकबर। आप फरमांदे ने जे कर दीन इलम विच होंदा, फरमांदे ने जी इलम दीन इलम च ही हुंदा ते फिर इन्ना कम होना ही नहीं। जानते तो हैगे सन, इलम तो उन्हां कोल है सी कि हज़रत इमाम हुसैन ने। आप फरमांदे ने जे कर दीन इलम विच होंदा फिर सिर नेज़े क्यों चढ़ दे। हू 18,000 जो आलम है सी ओ अगे हुसैन दे मरदे। हो जे कर मन दे ओ बैत रसूली फिर पानी क्यों बंद कर दे।
پر صادق دین اونا دا باغو جو سر قربانی کر دے دوستو اے حضور علیہ السلام نے اپنی امت کولوں اپنی آل دا پیار منگے مودت منگی ہے اور اے امت حقیقتاً حضور علیہ السلام دی آل دے نال مودت محبت پیار بھی کر رہی. اس محفل دیاں دوستو دو نسبتاں سی, ایک نسبت ہو گئی تے دوسری نسبت آپ پہنچ گئے ہیں. تو سبحان اللہ تسی ایویں ہی آکھی بھی قاری صاحب کو 2.5 گھنٹے اور لا دیو. ہاں تواڈے سبحان اللہ کھن دا انداز نہیں پہ لگتا ہے. دوسری کتنی عظیم نسبت قرآن والی. 2020 چل رہا ہے تے 28 اگست آج 29 اگست 2020. آج اگر کوئی بے ایمانے آکھے نا کہ زندہ نبی دا زندہ معجزہ وکھاؤ, زندہ نبی دا زندہ تسی جو کہندے ساڈا نبی زندہ ہے تے جڑا نبی زندہ ہوئے او دے معجزے بھی زندہ ہوندے نے تے وکھاؤ کو زندہ نبی دا زندہ معجزہ تے دوستو گھر وچ باہر جان دی لوڑ ہی نہیں پینی. مسجد بیٹھے ہیں تے مسجد جو باہر جان دی لوڑ کوئی نہیں. زندہ نبی دا زندہ معجزہ اج بھی قرآن پاک موجود ہے. زندہ نبی دا زندہ معجزہ اج بھی قرآن پاک موجود ہے. کسے نبی دا اج معجزہ باقی؟ صرف ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا معجزہ ہے باقی ہے اور قیامت تک باقی رہے گا. قیامت تک باقی رہے گا. تو کتنے خوش نصیب وہ بچے اور والدین نے کہ جنہاں دے بچیاں نے اس معجزے نو محفوظ فرما لے, ناظرہ قرآن پاک مکمل فرما لے. حضور علیہ السلام دا فرمانے دی شان ہے کہ جس شخص دے جس والدین دے بچے ناظرہ قرآن پاک پڑھ لین اللہ اس والدین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے. اور جس والدین دے بچے حافظ قرآن بن جان تے حضور پاک فرماندے نے اللہ قیامت والے دن ایسا تاج البساہ والدین تاجن یوم القیامہ, اللہ پاک کو دے والدین نو ایسا تاج پہنائے گا. دوؤہ احسن قدو الشمسی کہ او دی چمک سورج نالو بھی زیادہ ہوئے گی. او تاج دی چمک سورج نالو بھی. لوگ پوچھن گے انبیاء نے رسول نے آواز آئے گی نہیں. لوگ آکھن گے صحابہ کرام نے حضور دی آل پاک کی آواز آئے گی نہیں. لوگ پوچھن گے حضرت بابا فرید ورگے نے آواز آئے گی نہیں. پوچھن گے کون لوگ نے آواز آئے گی. لوگو جدو تسی انگریز دا علم پڑھا رہے سی اے والدین محمد عربی دا قرآن پڑھا رہے سن. اے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دا قرآن پڑھا رہے سن. اے والدین نے والدین نے کتنا دوستوں مقام مرتبہ جنہ دے بچیاں نے قرآن پاک پڑھ لے. انگلش بھی بندہ چنگی بول لوے, اردو بھی چنگی بول لوے, سائنس تے بھی پوری مہارت ہے, انگریزی تے بھی پوری مہارت ہے. تے جو قرآن ہی نہ آندا ہوئے قرآن ہی نہ آندا ہوئے تے کادی انگلش تے کادی ریاضی تے کادی جناب فلسفے. اور کنے خوش نصیب نے والدین. پرویز مشرف اگر پوری فوج نو لے کے تے والدین دی قبر تے آ جائے تے والدین نو کی فائدہ ہوئے گا؟ کیوں بھی آکے قبر نو سلوٹ ہی مارن گے.
کہ جناب پرویز مشرف دے والدین دی قبر ہے، لیکن ایک قرآن پڑھیا ہویا جی والدین دی قبر تے چلا جائے، ہاں جی قرآن پڑھیا ہویا وہ جا کے 3 واری سورہ اخلاص سے پڑھے، اول آخر درود پاک چا پڑھے، اس سورہ اخلاص بول کے کہندی ہے ایویں میں نے چھوٹی جی صورت نہ سمجھی، میں پورا قرآن بن کے تیرے والدین دی قبر وچ جاواں گی۔ ہاں جی کنی برکت لا انگلش دی کتاب بچے نو چا دیو انہوں کو بھی جا یار دادی دی قبر تے کھڑے ہو کے نا اے تو لگ کے تے زیڈ تک ساری کتاب پڑھ دے، وہ بچہ لے گیا انہیں کہا جی ابو نے کہا ہے دادی دی قبر تے پڑھ دی، یہ سوچ کے دسو دادی نو بھی کوئی فائدہ ہوئے گا؟ کاکھ فائدہ نہیں ہونا۔ دوجے بچے نو کیا جا یار تو سینس لے جا، شروع تو لے کے آخر تک ساری قبر دادے دی قبر تے پڑھیا، کوئی فائدہ ہوئے گا؟ کاکھ فائدہ نہیں ہونا۔ تیجے نمبر تے وہ بچہ سی کہ جن نے قرآن پاک پڑھ لیا سی، قبرستان بھی بھامے نہ جاوے، گھر بیٹھے صرف باپ کہہ دے کہ بیٹا جی جمعرات ہے تے 3 واری سورہ اخلاص پڑھ خاں، آدھی دادی تیارے دادی نو بڑا بخش خاں، او ان بچہ جدو 3 واری سورہ اخلاص قل هو اللہ احد پڑھ کے ہی سالے ثواب کرے گا، اے جدو سورت قبراں وے جاوے گی تے قبراں نور نالا نور بن جان گیا۔ ہاں جی کتنا فائدہ ہے اس کتاب رحمت قرآن مجید فرقان حمیدہ، لیکن اسی اپنی اولاد نو دور کر رہے ہیں اس علم تو۔ خوش نصیب والدین میں دوبارہ مبارکباد پیش کرنا جنہ دے بچیاں نے، اور 21 بچے سن جنہ نے ماشاءاللہ ناظرہ قرآن پاک پڑھے، پچھلے سال نالو تعداد ماشاءاللہ ود گئی ہے۔ جے تسی اور تھوڑی جی محنت کرو گے، قاری صاحب ماشاءاللہ پہلے بھی محنت کر رہے ہیں اور کرنگے تے کم اگلے سال اور ود جانا ہے۔ تھوڑی محنت ہے کہ ٹائم تے بچے نو بھیجو کہ جب بچہ مسجد وچ پڑھن دا ٹائم ہو گیا، جدو تسی انی کو کرو گے انشاءاللہ بچہ پابندی کرے گا تے انشاءاللہ اندہ سال تعداد ود جائے گی۔ تے تسی پوچھو ہی نہ بھاویں 8 دن مسجد نہ آوے تے سکول 1 دن نہ جاوے تے پوچھو تے پھر جناب تعداد ودنی نہیں۔ اس واسطے خوش نصیب ہو، مبارکباد دے مستحق ہو، آج مسجد وچ ماشاءاللہ رونقاں نے، کیوں جناب نہیں رونقاں؟ پیچھے نظر مارو آخر تک بندے ہی بندے نے جناب، رونقاں ہیں کہ نہیں ہیں؟ اے جناب ساریاں برکتاں نے تہاڈی محبت تہاڈے پیار دیاں، قاری صاحب دی محنت دیاں کہ نظام جناب ایستا ایستا اگے بڑھدا جا رہا ہے۔ اللہ پاک ہور اس نو وداوے، اللہ پاک ہور انو رنگ لاوے، اور تہاڈی محنت اور تہاڈے محبت تہاڈے پیار دے وچ اللہ پاک اضافہ فرماوے۔ دوستو محرم الحرام دے بابرکت دن چل رہے ہیں، صبح دے دن دی بڑی فضیلت ہے، صبح دے دن دی بڑی، حضور دا فرمانے اکچ سرما پاو، 10 محرم نو اکچ کی پاو، کوئی ایک حدیث لے کیا کہ جدے چ حضور نے فرمایا بھی 10 محرم نو پٹیا جے آدے آپ نے، یا ماتم کریا جے نہیں، یا کدرے فرمایا بھی گھوڑا کٹ لیا جے نہیں، حضور دے فرمان میں سنا دینا، سبحان اللہ تسی کہہ دیا جی۔ نمبر 1 حضور پاک فرماندے نے جڑا 10 محرم نو سرما پاوے گا سال بھر اکھاں خراب ہی نہیں ہونیاں۔ دوجا سنو حضور پاک فرماندے نے کہ جڑا بندہ 10 محرم والے دن اپنے بیوی بچیاں تے کھان پکان دے وچ وسعت کرے، زیادہ اچھا پکاوے کھانا، فرمایا سال بھر گھر وچ بے برکتی نہیں آنی۔ تیجا فرمان سنو، فرمایا جڑا بندہ 10 محرم والے دن نہا لوے، غسل کر لوے، اس دن علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ ہر پانی وچ زمزم دا پانی شامل ہوندا ہے۔ 10 محرم کل یعنی ہر پانی وچ زمزم دا پانی کی ہونا ہے شامل۔ اللہ پاک نے دن نو اینی یعنی فضیلت بخشی ہے، فرمایا جیڑا بندہ اس دن غسل کر لوے، نہا لوے، سال پر ہر طرح دے جادو ٹونے تو محفوظ رہے گا۔ یہ اچھا بھی ہے نا، چکوئے ایک بھی یہ جایا بھی حضور نے فرمایا بھی 10 محرم دے دن تسی جناب ماتم کریا جے تے پٹیا جے تے نوے پڑیا جے، کو گل آئی؟ یہ سارے کم کدے نال نے؟ خوشی اظہار کرو جناب تسی، یہ حضور پاک دے فرمان نے۔ اور فرمایا جڑا یتیم دے سر تے ہاتھ پھیرے،
جننے وال تھلے آن گی اللہ انہیں گناہ معاف فرما دے گا. ہاں جی اس تو علاوہ بڑیاں فضیلتاں اس دن. روزے دے بارے حضور دا فرمان ہے جڑا 10 محرم نو روزہ رکھے سال بھر دے روزیاں دے برابر ثواب پاوے گا. لیکن حضور نے فرمایا یہودیاں دی مخالفت کریا جے. یہودی بھی روزہ رکھ دے سی اج بھی رکھ دے نے. فرمایا وہ 10 محرم دا رکھ دے نے نال تسی ایک اور شامل کر لیا جے نامی دا یا 11ویں دا نال اور ملا لیا جے تاکہ انہاں دی مخالفت بھی ہو جاوے کم بھی ہو جاوے. اس واسطے بڑیاں فضیلتاں نکل دے دن دیاں تے ایستا ایستا ادب حیا احترام ختم ہوتا جا رہا ہے. وگرنہ لوگ انہاں دناں وچ گانے گونے نہیں سی چلاندے گھراں وچ ٹی وی شیوی نہیں سی چلدا. لیکن ہن کم ایستا ایستا پیچھے جا رہا ہے کیونکہ نوجوان نسل اگے آ رہی کناں چ مرکیاں تے پچھو جناب وال ایڈے ایڈے چھڈے لگے ہوندے نے بھی پچھو ایویں لگدا بھی کوئی بختاں لئی جا رہی ہے. ہسان واسطے نہیں. جدو اگو ویکھی دا تے یار غلط فہمی ہو گئی تے منڈا ہے پچھو بڑی لگدا سی تے کو جا کے ویکھیا تے کی لگیا. یعنی وال ہی حضور پاک فرماندے نے جس بندے نے عورتاں والی مشابت کیتی او دے تے میری لعنت او دے تے رب دے فرشتیاں دی لعنت. جس بندے نے عورتاں والی مشابت اور جس عورت نے بندے والی مشابت کیتی او دے تے بھی لعنت ہے. بعض عورتاں تسی شہراں چ جاؤ پتہ لگے گا منڈا کھنڈا ہے لیکن بی بی ہوے گی. بعض منڈے کھنڈے ہو کے بیبیاں بندے نے. ہن اللہ نے تینوں بندہ بنا دیتا تو بڑی کیوں بڑھن دے چکراں وچ تو بندہ ہی رہ. آدھی وضاقتاں آدھی وال شال آدھی جناب کپڑے شپڑے بندے والے ورگے پا نہ بڑیاں ورگے کام کر. اس واسطے ہن چونکہ نوجوان اگے آ رہے نے ادب حیا محرم الحرام دا ایستا ایستا وہ باقی نہیں رہ رہے. وگرنہ لوگ بڑا ادب احترام حیا کردے سی. اگرچہ حدیث مبارکہ وچ ایدا حکم نہیں آیا کہ تسی انج کرنا ہے لیکن پھر بھی حضور دی آل دے نال چونکہ پیار جو سی پیار دی وجہ تو لوگ آندے سی نہیں جناب انہاں دناں وچ اس طرح دا کوئی معاملہ کرنا اگرچہ منع نہیں کردے سی لیکن ایستا ایستا ختم ہو رہا ہے. جوانوں پیغام میں اپنے آپ بدلو خیال کرو اس مبارک مہینے دا. حضرت امام حسین علیہ السلام فرماندے نے جڑا گانے سنے وہ میرے قاتلین چ شامل ہو جاندہ ہے. جڑا گانے سنے میرے قاتلین چ کی ہو جاندہ ہے شامل. گرے بان ویکھو آدھے موبائل کہ ساڑھے موبائل انہاں چیزاں تو پاک نہیں کہ نہیں پاک. اس واسطے اللہ پاک سانو اہل بیت نال جو سچی محبت ہے وہ تو اللہ پاک کرن دی توفیق عطا فرماوے. وآخر دعوانا ان الحمد. ہاں جی کنوں حضور غوث پاک دی منقبت یاری کل تے آپ آج ہی منا لینے. کسی ساتھی دی فرمائش پڑھ دیئے جناب محبت ہے پڑھ دینے پھر جناب منقبت بڑی سنی. ہاں جی وہی ہاں جی اللہ اکبر. اے چشم چراغ بھی حضرت امام حسن حسین دی آل وچوں نے. حسنی حسینی سید نجیب الطرفین نے حضور غوث پاک اللہ اکبر. جیڑے منگتے نے غوث دے فقیر بن گئے. ایتھے بالکل ٹھیک چل رہا ہے تے بڑا سونا تسی چلایا آج ماشاءاللہ ساؤنڈ. اللہ اور عزت دے جی. ساؤنڈ والے بھی بیلی نے چس کرا چھڑی آج بہت سونا چلایا ایتھے بھی بہت اچھا چل رہا جیتے. جیڑے منگتے نے غوث دے فقیر بن گئے جنہ میران دے بوہے اتو منگیا ایسا غوث پاک نے رنگ رنگیا زمانے دے او پیر بن گئے. ایسا غوث پاک نے رنگ رنگیا زمانے دے او پیر بن گئے. لوکو گنج لٹا میں رحمتاں دے میرے تیرے بغداد جے سیر ہووے او دوال ڈنگا نہیں ہو سکدا او جنو غوث آکھے تیری خیر ہووے. جنو غوث آکھے تیری توجہ میرے والے کرو. جنو غوث آنکھیں تیری
اور او تے چور نو قطب بنا دیں دے اور جدوں آئی محبت دی لہر ہووے ولیو منظور کہلا سکدا او جدے کندیاں تے غوث دا پیر ہووے او جنہ میراں دے بوہے اتو منگیا ایسا غوث پاک نے رنگ رنگیا زمانے دے او پیر بن گئے ایسا غوث پاک نے رنگ رنگیا زمانے دے او تو پیچھے بندے بھی کو دو تین ستے پہ جی آنکھو نا سبحان اللہ بھی اٹھ پہنو بھی حسنی حسینی پھل باغ اہل بیت دا تاج غوث پاک کولو ملدا ولایت دا جنہ اے دے بوہے سار نو جھکا لیا اونا پاکا نو زمانے آزما لیا او بڑے اکثیر بن گئے اونا پاکا نو زمانے آزما لیا او بڑے اکثیر سوچیا مخالفہ نے ویکھو آزما کے بندہ چاسو آیا ایک مردہ بنا کے سوچیا مخالفہ نے ویکھو آزما کے بندہ چاسو آیا ایک مردہ بنا کے او کہندے پیر جی جنازہ ہے پڑھاونا کہندے پیر جی جنازہ ہے پڑھاونا کرو چھتی اساں اینو دفناونا او کڈے بے ضمیر بن گئے غوث پاک کھلو گئے جنازے کولے جا کے ویکھیا جناب تے بولے مسکرا کے غوث پاک کھلو گئے جنازے کولے جا کے ویکھیا جناب نے بولے مسکرا کے کی بولے کہ جیندے بندے دا جنازہ نہیں پڑھاونا جیندے بندے دا جنازہ نہیں پڑھاونا اساں شرع دا اصول نہیں بھولاونا جو شرع دے اسیر بن گئے جدو آپ نے فرمایا نا بدبخت سن قسمہ قرآن چکن لگ پہ قسمہ قرآن ہون اس تو گالی کو نہیں کہن لگے سونیاں آنکھیاں مخالفہ نے گل ہے ایمان دی اکھاں نال ویکھی رو ٹر دی جوان دی اور میرا من کے جنازہ چا پڑھا لیا میرا من کے جنازہ چا پڑھا لیا پچھو مار کے سارا زور لا لیا ارادے تقدیر بن گئے انہوں نے کہا تاڑی ماراں گے اٹھ پمی اعلان کیتا نظر تو الہ بلاد اللہ جمعن کا خردالتین الہ حکم اتصالی فرمانے کہ میں رب دے سارے شہر انج وینا جی میں میری ہتیلی تے رائی دا دانا ہوئے تے پتہ مردے دا نہیں لگیا اے پروگرام سی ہونا دا لیکن اے نہیں سی جان دے بھی اگاں سائیں تقدیری بنا دیں گے ساڑھا ارادہ ہونا ہے ارادے تقدیر بن گئے کہنے لگے سونیاں چکرو مہربانیاں زندہ کرو اے سنو ایمان لے جوانیاں کہنے لگے سونیاں چکرو مہربانیاں زندہ کرو اے سنو ایمان لے جوانیاں اور رکھی یاد راہی اس نہیں ہو جیونا ویلے حشر دے اس نہیں اٹھیونا اے فیصلے اخیر بن گئے جیڑے منگتے نے غوث دے فقیر بن گئے جنہ میرا دے بوہے اتو منگیا ایسا غوث پاک نے رنگ رنگیا زمانے دے او پیر بن گئے